جتنے بھی احباب اس عظیم کام دے اندر شامل ہوئے ہو اتھے ہر بندہ ایک کوئی مقصد لے کے آیا ہے، ایک کوئی اس بندے دے دل تمنا ہے کہ میں کاش سرکار دی عزت تے قربان ہو جاؤں، سرکار دی ناموس تے کاش میں نو مالک قبول فرما لیں، اور سارے جتنے بھی آئے جے حضور دی ناموس واسطے آئے جے، سرکار دی عزت واسطے آئے جے، اور جنہ واسطے آئے جے میرے بابا جی فرماندے سن کہ مالک کدی کانڈ لگن کانڈ نہیں لگن دے دے، جنہ دی عزت واسطے جنہ دی ناموس واسطے آئے۔ اور میرے نبی کریم علیہ السلام دے دیوانے بڑے مقدر آلے جے، کوئی ایکسیڈنٹ نال مر جاندہ ہے، کسی نو تاپ چڑے مر جاندہ ہے، کسی نو ہارڈ اٹیک ہوئے تے مر جاندہ ہے، اسی فخر نال آکھن جو کہتے ہوں گے نا، اسی سرکار دی عزت مرن آستے آئے ہیں، اسی سرکار دی نموس تے مرن آئے ہیں، اور الحمدللہ ثم الحمدللہ بڑے بڑے تسی ناس دے نخرے آلے ہو گے، بڑے بڑے مہنگے کھانے بھی کھاندے ہو گے ہوٹلان دے اندر، اور بڑے بڑے مہنگے گدیاں تے سوندے بھی ہو گے، بڑے بڑے مہنگے بیڈاں تے بیندے ہو گے، لیکن جو ایکھے بیڈ دا سواد ہے نا وہ بڑے بڑے مہنگے گدیاں تے بیندے ہیں۔ میرے نبی کریم علیہ السلام دے دیوانا فقط سرکار دی ناموس آستے، سرکار دی عزت آستے، اور جننے بھی حضور دی عزت تے پیرا پیتا حقیقت بات ہے، زمانہ انہوں نے آج سلامہ پہ کرتا ہے، زمانہ انہوں نے جان گیا کہ جنہ حضور دی ناموس تے کم کیتا اور سرکار دی ناموس واسطے اپنا مال جان تن من وارے ہے، کسے نو پتہ نہیں پتہ ہونے میرے پردادے دی قبر کیڑی ہے، لکر دادے دی قبر کیڑی ہے، لیکن آج بچے کل پوچھ لے غازی علمدین دا مزار کی تھے تھے للکار کیا تھے گا داتا دے قدمہ چکے آئے ہو۔ میرے نبی کریم علیہ السلام دی دیوان جدو سرکار دی نموس دی بات ہے، ماں بھی پیچھے، باپ بھی پیچھے، رشتہ داریاں بھی پیچھے، قبیلے بھی پیچھے، سب کچھ برادریاں پیچھے، جدو حضور دی نموس دی گل ہے۔ عزیز من جدو بھی میرے نبی کریم علیہ السلام دی ناموس دی گل ہے، سرکار دی جلدی گل ہے، سادہ ایمان ناریش تے ضروری نے نا یار ضروری ناریش تے ضروری نا یار ضروری
بچن والے آندے نے نہ اسی انہاں نوں مننے آ جڑے ڈرن والے نے ساڈے بڑے وی ڈٹ کے نبی دی عزت تے کھلوتے رہے حضرت ابو عبیدہ بن جراح لڑدا لڑدا پیو نوں مار دتا پیو دے ٹوٹے ٹوٹے کیتے نے نبی دے غلاماں نے دسیا لاج پالا حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ آپ نے دسے فرمایا سانو رشتے ضروری نہیں سانو نبی دا عزت سرکار دی ناموس ضروری سرکار دا پیار ضروری عزیزان گرامی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ جنگ دے اندر باپ حضرت ابو قحافہ کلمہ نہیں پڑھیا جناب صدیق اکبر ایک باری تلوار لے آئے باپ نے چھڑتا دوسری باری آئی چھڑتا تیجی باری چھڑتا ایک دن روٹی کھان بیٹھے تو باپ نے آکھیا صدیق اکبر آپ کے بیٹے عبد الرحمن کہنے لگے بابا تو 3 باری میری تلوار لے آیا سی تو میں چھڑتا سا حیا کیتا سی میرا پیو ہے تو میں چھڑتا تو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے آپ نے فرمایا منو قسم اس خدا دی جدے قبضہ قدرت میری جان ہے میری تلوار تھلے ایک باری بھی آ جانا نا تینوں میں مارتا نا تیری قیمیں کر چھڑتا کیوں میں اتنے بھی نبی نالا تو بچوں بھی نبی نالا اتوں بھی نبی نالا بچوں بھی نبی نالا فرمایا سانو رشتے پیارے نہیں سرکار دی عزت پیاری سرکار دی نموس پیاری اور میرے نبی کریم سرکار دی دیوان جن نے بھی سرکار دی نموس پہ کام کیتا سرکار دی نموس پیرا دیتا خدا دی قسم مالکن کدی کانڈ نہیں لگن دیتا کانڈ نہیں لگن تسی کسی آستے نہیں آئے صرف اور صرف سرکار دی نموس آستے عزت آستے خالص آستے اور کوئی مقصد نہیں آج لوگ بڑیاں پارٹیاں دے نعرے لا دے وہ بندہ ہے کیوں لمبائی کرو سرکار دے نعرے لا دیو کمڑیو ہاں اسی جواب دے لیا